قد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ حضرات، اجد عظیم الشان فقید المثال سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال پروگرام دعا فرماؤ میرے سمیت جتنے بھی علماء کرام، سامعین، معززین تشریف لے کے آئے، اللہ سب دا آنا اپنی بارگاہ قبول فرما کے ذریعہ نجات بنا۔ یاد رکھیو، کوئی بھی عمل، کوئی بھی نیکی چھوٹی تو چھوٹی ہوئے، بڑی تو بڑی ہوئے، اگر اللہ دی بارگاہ اندر قبول ہے تو پھر وہ دا فائدہ ہے۔ اگر ساری رات بھی بیٹھے رہیے قبول ہی نہ ہوئے تو وہ دا کوئی فائدہ نہیں۔ سب تو پہلی یہ دعائے اللہ ساڈا ایتھے بہنا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت دے اندر اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ ماشاءاللہ بیانات تساں سن لینے، میں بھی نہیں مناسب سمجھدا ہوں تھوڑا زیادہ وقت لیا جائے تو انشاءاللہ صرف ایک دو گل کر کے گل نو انشاءاللہ، چونکہ ایک حاضری ایک حصہ ہے، انکار اس وجہ تو نہیں کہ منڈ ساڈا جڑا نا اتھوں شروع ہویا ہے کہ اج تو 10 سال پہلا سمجھو تقریراں دی جڑی بنیاد ہے نا جی، وہ اس پنڈ تو رکھی گئی ہے، تو وہ اسی اس چیز نو مد نظر رکھدے ہویا تھوڑا جا صرف حاضری یہ حصہ ہے، اور کوئی مطلب اور کوئی مقصد اور کوئی لالچ نہیں۔ اللہ پاک یہ دینی رشتے، یہ دینی محبتاں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ ماشاءاللہ خطیب اسلام مولانا مظہر شہزاد سلفی صاحب حافظہ اللہ تعالی، واحد دل نشین قاری عثمان ادر صاحب، شیر ربانی مولانا ارشد محمدی صاحب بیان تساں سن لے۔ حضرت حافظ صاحب تو دس رہے سن مشن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ہے کہ آپ آئے، آپ دا مشن سی آ کے لوگاں نو شرک تو ہٹا کے توحید والے رستے تے چلانا۔ اسے ہی بات میں اگے تھوڑا جا چلانا ہے کہ آپ دا مشن لوگاں دا تزکیہ کرنا، لوگاں دی اصلاح کرنا۔ قرآن کریم نے ایسے چیز دا تے ذکر فرمایا، قرآن دی ایک دو آیت ایک دو گلاں دے انشاءاللہ گل مکمل کری ہے۔ اللہ پاک نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ پاک نے فرمایا لوگوں میں مومنہ دے وچ احسان کیتا ہے، البتہ تحقیق میں احسان کر دیتا ہے۔ اللہ پاک نے فرمایا لوگوں میں تواڈے تے نیکی کیتی ہے، تواڈے تے احسان کیتا ہے، صدقے قربان جاواں۔ کیسا پیارا اللہ پاک نے فضل فرمایا ہے، کیسا پیارا اللہ پاک نے احسان فرمایا ہے، کیسی اللہ پاک نے نعمت فرمائی ہے، کیسا اللہ پاک نے کرم فرمایا ہے، کیسا اللہ پاک نے فضل فرمایا ہے کہ سانو سونا مصطفیٰ عطا فرمایا ہے۔ صدقے جاواں قربان جاواں، اللہ پاک نے فرمایا لوگو میں تواڈے تے فضل فرمایا ہے۔ اللہ پاک نے بڑے احسانات کیتے، بڑیاں نعمتاں دتیاں، کدی اللہ پاک نے اکھاں دتیاں نے، کدی اللہ پاک نے زبان دتی ہے، کدی اللہ پاک نے ہاتھ دیتے نے، کدی اللہ پاک نے کان دیتے نے، کدی اللہ پاک نے سوچن واسطے دماغ دیتا ہے، کدی اللہ پاک نے بڑیاں نعمتاں تے بڑیاں ساڈے تے احسانات تے نیکیاں کیتیاں نے، لیکن لوگوں کوئی بھی نیکی کر کے اللہ پاک نے اے نہیں آکھیا میں تواڈے تے نیکی کیتی ہے، میں تواڈے تے فلانا احسان کیتا ہے۔ لیکن جدوں میرے مصطفیٰ دیاں واریاں آئیاں، جدوں آمنہ دے لال دیاں واریاں آئیاں، جدوں نعمت مصطفیٰ دیاں واریاں آئیاں، اللہ پاک نے فرمایا لَقَدْ مَنَّ
اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ پاک نے فرمایا لوگو میں تواڈے تے نیکی کیتی ہے، میں تواڈے تے احسان کیتا ہے، میں تواڈیاں جاناں دے وچوں ایک نبی بھیجے آئے جڑا آ کے جڑا تواڈیاں جاناں دے وچوں تواڈے وچوں نبی بھیجے آئے رسولا من انفسہم یتلو علیہم آیاتی، وہ آ کے تانوں قرآن پڑھ کے سنائے گا، تانوں قرآن دی آیتاں دی تلاوت کر کے سنائے گا تے کرے گا گی وَيُزَكِّيهِمْ واڈا تزکیہ کرے گا، تانوں پاک کر دوے گا، تانوں صاف کر دوے گا۔ لوگو میرے نبی دے آؤں دا مقصد کی ہے لوگانوں صاف کیتا جائے، لوگانوں پاک کر دیتا جائے، انہانوں شرک تو پاک کر دیتا جائے، انہانوں بدعت تو پاک کر دیتا جائے، انہانوں سود تو پاک کر دیتا جائے، انہانوں زنا تو پاک کر دیتا جائے، انہانوں چوری ڈکیتی تو پاک کر دیتا جائے، انہوں حرام تو پاک کر دیتا جائے۔ صدقے جاواں قربان جاواں نوجوانو، ادھر میں تواڈے نال دو چار گلاں کرنیاں نے تے پھر دعا کریے۔ ایتھے میں پیغام دینا چاہنا وا نوجوانا، دعوے تے بڑے کرنا میں مینوں عشق مصطفیٰ دی ذات نال، مینوں پیار مصطفیٰ دی ذات نال پوچھنا چاہنا وا 25 سال ہو گئے، 25 سال تیری، 20 سال، 30 سال، 35 سال تیری عمر ہو گئی ہے، کی کیتا تو اس جوانی دے وچ مصطفیٰ دی ذات واسطے، مصطفیٰ واسطے وہ اپنے آپ نو بدلیا کہ نہیں بدلیا؟ مصطفیٰ دی خاطر، آپ دی سنت دی خاطر دس دے صحیح نا اپنے اندر کیڑی تبدیلی لے کے آیا ہے؟ ہائے اللہ میں قربان جاواں، میں اکثر پیغام دینا چاہنا وا نوجوانو، آؤ نا سنتے رسول نو اپنا لو، آپ لڑ لگ جاؤ، محبت والا رنگ جڑا مصطفیٰ دی اپنے اوپر او رنگ چڑھا لو۔ صدقے جاواں قربان جاواں لوگو، جدے تے مصطفیٰ دی سنت دا رنگ چڑھ گیا، جدے تے مصطفیٰ دی محبت دا رنگ چڑھ گیا، او بندہ دنیا جو بھی کامیاب ہے، او بندہ آخرت اندر بھی کامیاب ہے۔ صدقے جاواں قربان جاواں لوگو، آخری گل تے آخری میرا پیغام یہ ہے، انشاءاللہ کلہ پھر ہون گیاں کدی، توجہ میرے وال کرے آجے نوجوانو، آؤ نا میرے آقا آئے نے، نوجوانہ نو پاک کرنے واسطے آئے نے، نوجوانہ نو جناب جوانی اندر اللہ دی راہ لان واسطے آئے نے۔ آج دا نوجوان بٹا گیا، آج دا نوجوان جڑا اپنی جوانی وچ مست ہو گیا، میں پوچھیا نوجوان دستے سی نماز کیوں نہیں پڑھدا؟ فجی اجے بڑا ٹائم پہ آئے۔ نوجوان توبہ کیوں نہیں کردا؟ فجی اجے بڑا ٹائم پہ آئے۔ یاد رکھ گجرا والے دے قبرستان دے وچ کدی چکر لاویں، اوتھے وی جڑے جوان سوتے نے او وی آندے سر کل توبہ کر لواں گے، او وی آندے سر کل معافی منگ لواں گے۔ یاد رکھ او چلے گئے پر کل کدی نہیں آئی۔ اگر تو چاہنا ہے اللہ پاک دی ذات سامنے سرخرو ہوئے، مصطفیٰ دی ذات سامنے سرخرو ہوئے، تو آج ہی اللہ دے سامنے جھکنا پوے گا، رب دے سامنے آنا پوے گا۔ نوجوانا دستے سینا انی عمر گزر گئیاں، دنیں بھی گناہ کرنا، رات بھی گناہ کرنا، اجے بھی گناہ کر کر کے نہیں تھکیا، اجے بھی گناہ کر کر کے نہیں وکھیا۔ ہوں تے ویکھنا ایڈال وڈی ازمائش اے جڑی سیلاب دی تیرے میرے ملک دے اندر آئی، سیلاب ویکھ کے بھی گناہ تو بعد نہیں آیا، اے سیلاب ویکھ کے بھی جناب زنا تو بعد نہیں آیا، اے سیلاب ویکھ کے بھی تو چوری چکاری تو بعد نہیں آیا، اے سیلاب ویکھ
ویک کے بھی تو سو تو بعد نہیں آیا اسلام ویک کے بھی تو فاش گوئی تو بعد نہیں آیا افغانستان دے وچ زلزلہ آیا اللہ جاندا جڑے رات سوتے سن کروڑ پتی سن تے صبح اٹھے نے ملیاں میٹ ہو گیا خسارہ کوئی ختم ہو گیا یاد رکھ ایک کل کدی نہیں آنی صدقے جاواں قربان جاواں وقت تیرے کول اللہ پاک دے سامنے جو کیا یہ جوانی صدا انج تے نہیں نہ رہنی اے تیرا حسن تے تیرا شباب تے تیری جوانی اے تیرے جسم دی جڑی طاقت ہے وہ کی سمجھے صدا انج رہنی ہے نانا کدی ویکھیا کر بزرگاں دے چہرے اللہ جان دے تیرے ایک وقت آنا وے تیرے جسم تے بھی چڑیاں پہ جانیاں نے اے تیرا حسن تے شباب جیڑا وے اے مدم ہو جائے گا اس تو پہلا کہ وقت گزر جاوے اس تو پہلا کہ زندگی دی شام ہو جاوے آجا اپنے رب والا آجا میرے مصطفیٰ لوگانو جناب در در تو اٹھا کے رب دے در تے لے کے آن والے میرے آقا دا مشنی اے وے میرے آقا دا پیغامی اے وے میرے آقا دا مقصدی اے وے نوجوانو آؤ نا اپنا تزکیہ نفس کر لو اپنی صلاح کر لو موت دا کوئی پتہ نہیں جے اللہ جاندا وے اے موت جڑی ہے کیڑا کو دس کے آیا کر دیئے اے کسے نال وفا نہ کیتی اے دنیا بے اعتباری اے کسے نال وفا نہ کیتی اے دنیا بے اعتباری اے ویرائی تھے دل نہ لاوی نہیں تو روشن جان دیواری اے دنیا دن چار دیڑے تے مڑ کے تھو جانا کر کچھ فکر قبر قیامت تے جڑی نت ٹھکانا تے چنگا مندہ وقت نہیں رہندا تے نہ کر تو وڈیاں راج ہوندے نوکر ویکھے تے ٹنڈیاں بادشاہ آیاں او رب جبار بھی ہے تے رب قہار بھی ہے یاد رکھنا تو گناہ کر کر کے جناب گناہ کر کے فخر کرنا وے یاد رکھ اللہ پاک دے قرآن دی آیت نو ذہن رکھیا کر اتنا بطش ربی کا لشدید آجاندہ وے حافظ جی منو تے کوئی نہیں پکڑ سکدا حافظ جی میرے تک کوئی نہیں پہنچ سکدا جدو رب دی پکڑ آندی ہے تے رب فرعون ورگیانو دبو کے رکھ دیتا ہے جدو رب دی پکڑ آندی ہے رب نمرود ورگیاں نو پکڑ کے اللہ جاندا وے ملیاں میٹ کر دیتا ہے رب دے باغی نہ بن بلکہ رب دا فرما بردار بن جا رب تو دور نہ جا بلکہ رب دے در تے آ جا صدقے جاواں قاری عبدالحفیظ رحمہ اللہ بڑے پیارے انداز نال کیا کرتے سن کہ جب جانا ہی یاد نہ رہا تو آنا بھی نہ کام گیا کہ جب جانا ہی یاد نہ رہا تو آنا بھی نہ کام گیا آنے والا ایک دن جائے گا کوئی صبح گیا کوئی شام گیا ویسا دانا باغی بل بل بولے تے سدانا باغ بہارا سدانا باغی بل بل بولے سدانا باغ بہارا
सदन मापे हुसन जवानी ते सदन सोबत यारा। इत्ते जरा मैं तेनों जिंदगी दी हकीकत दस लगावा। अल्लाह जानदा है तेरे कब्र विच तेरे अमलां तो सिवा किसे तेरे काम नहीं आउणा, किसे तेरे यार सजर काम नहीं आउणा, किसे रिश्तेदार काम नहीं आउणा। इत्ते मैं तुहाडे कोलों पुछना चाहना वा, कई यार साडे सज्जन, कई रिश्तेदार, कई अजीज जेड़े दुनिया छड़ के चले गए। हज़रत जी कई महीने हो गए ने उन्हां दी कब्रां ते चक्कर नहीं लाया। इंज जदों असां टुर जाना वे लोगां सानू भुल जाना है। इन्हां लोगां पिछे लग के रब नूं नाराज कर आए, ये दुनिया पिछे लग के रब दियां नाफरमानियां कर आए, ये रिश्तेदारां ते यारियां पिछे लग के रब नाराज कर रहे हैं। ना ना ना, इन्हां तेरे कब्र विच किसे ने तेरे काम नहीं आउणा। तेरे काम आउणा है, तेरियां नमाज़ां ने काम आउणा है, तेरे नेक अमलां ने काम आउणा है। आओ हज़रत जी आखिरी दावत आखिरी पैगाम है मेरे मुस्तफा दा मिशन है वे। नौजवानों अपनी सलाह कर लवो, नौजवानों अपनी जवानी जेड़ी है रब दे नामे ला दो। आप जी ये जवानी ते मस्तानी है, जवानी फेर नहीं आउणी, ये जवानी में याशियां नहीं करनियां ते किदों करनियां ने। आन तेनू हदीस मुस्तफा सुनावा। आका फरमांदे ने जवान बंदा जिदों अल्लाह पाक दी इबादत करदा ते जवान दी इबादत, जवान दी अपनियां नमाज़ां, जवान दे लंबे लंबे सजदे ते जवान दे लंबे लंबे रुकू ते लंबे लंबे क़याम अल्लाह पाक नू बड़े पसंद ने। अल्लाह उस नौजवान नू कल क़यामत वाले दिन अपने अर्श दा साया नसीब करेगा जेड़ा नौजवान अपनी जिंदगी अपनी जवानी रब दे नामे लाएगा। सदके जावा कुर्बान जावा जी, आओ ना जिंदगी जेड़ी है रब दे नामे ला दो। यही मेरे मुस्तफा दा मिशन है, यही मेरे आका दी दावत है, यही मेरे आका दा पैगाम है। इस चीज का जिक्र अल्लाह पाक ने फरमाया है, लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन इज़ बअस फ़ीहिम रसूलन मिन अनफ़ुसिहिम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन कबलु लफी सलालिम मुबीन। जिंदगी खत्म हो ही जानी, अज नहीं तो कल, कल नहीं तो परसों। किसे बंदे नू पता है मेरा वक्त किथे वे है जी? किसे बंदे नू पता है? किसे बंदे नू अपनी मौत की फिक्र पता खबर नहीं। तो जो पता भी फिक्र नहीं तो फिर भाईजान हर साह नू आखिरी साह, हर रात नू आखिरी रात समझ के, हर दिन नू अपना आखिरी दिन समझ के गुजार। अज तू जिंदगी विच शायद रात नू कब्र च। हुण ते नौजवान मौतां सरेआम, हार्ट अटैक हो गया पता ही नहीं चलिया, हुणे सही बैठा सी बाद अंदर पता ही चलिया फौत हो गया। इस वास्ते आइए जवानी दी जड़ी तौबा ते जवानी दी इबादत अल्लाह नू बड़ी पसंद है। अल्लाह जवानी रब दे नामे लान दी तौफीक दे। उच्ची कहो हज़रा, यही मेरे आका दा मिशन, यही मेरे आका दा पैगाम दावत फिक्र। ते जदों मुहब्बत रसूल वाला रंग चढ़ जाए ना, आए हाय अबू मरसद गनवी रजी अल्लाह तआला अन्हु सिर्फ इशारा दे लगा। जदों इस्लाम कबूल नहीं सी ना कीता ते इन्हां दी एक मशूका सी, इन्हां दा जदोरे जहलीयत दे अंदर ते जदों इस्लाम कबूल कर लिया ना, सुन्नत दा रंग मुहब्बत दा रंग चढ़ गया। हुण ओही दोबारा दावत देंदी अबू मरसद नू बुराई दी। कहन लगी अबू मरसद तेरी चाल ओवें दी, तेरी अख ओवें दी, लगदा तू अबू मरसद है। फरमाया हाँ अबू मरसद आ, दस। कहन लगी मैं बुराई दी दावत देनी आ। कहन लगे जेड़ा अबू मरसद सी ना, जेड़ा तेरा दोस्त सी, ओ अबू मरसद मर गया। हुण तेरे सामने जेड़ा अबू मरसद है ये रसूलुल्लाह दा दीवाना है, ये आप दा मुहिब है। ते जेड़ा मुहिब होवे ओ फिर इंज दे काम करदा, हाय हाय वो इंज दे काम करदा नहीं करदा। हज़रत जी यही पैगाम यही दावत है। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे आउण नाल लोगां दी जिंदगी च बहार आई। लोग जेड़ा वे वो बुराइयां छड़ गए, लोग शिरक छड़ गए। आप दे आउण नाल जिंदगी विच की आई? बोलो बोलो,
بہار آئی ایک کون آیا جی دے آیا بہارا مسکرا پئیاں ساؤنڈ جڑا ہے نا او میں رہن دے اے آخری میری نعت پڑھ کے میں دعا کرنے لگا با اے کون آیا جی دے آیا بہارا مسکرا پئیاں اے کون آیا جی دے آیا بہارا مسکرا پئیاں کھلے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پئیاں کھلے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پئیاں بڑی خوش قسمت سیٹا چی سواری پیر مدنی دی بڑی خوش قسمت سیٹا چی سواری پیر مدنی دی حلیمہ نے جدوں پھڑیاں مہارا مسکرا پئیاں حلیمہ نے جدوں پھڑیاں مہارا مسکرا پئیاں اے کون آیا اے کون آیا جی دے آیا بہارا مسکرا پئیاں کھلے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پئیاں تو کیڑا نبی ہے کیسا پیارا نبی ہے وہ نبیوں میں نبی ایسے وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے رسولوں میں رسول ایسے کہ محبوب خدا ٹھہرے وہ نبیوں میں نبی ایسے کہ امام الانبیاء ٹھہرے رسولوں میں رسول ایسے کہ محبوب خدا ٹھہرے کون آیا ایک بار ذرا مسکرا کے کون آیا جی دے آیا بہارا مسکرا پئیاں تو ساڑھے نبی جیسا کوئی نہیں نبیوں نے سا زمانے میں نہیں آیا نہ آئے گا یوں تو دنیا میں بڑے بڑے حسین آئے بڑے بڑے جمیل آئے یوں تو حسن یوسف کا چرچا ہے زمانے میں پر لوگوں جڑا ساڈا نبی ہے حسین سا زمانے میں نہیں آیا نہ آئے گا نبی ان سا زمانے میں
نبوت ایمان ہے نا کہ آپ تو بعد کوئی نبی آ سکتا تے پھر نعرہ مارو ہاں ختم نبوت ہے تاجدار ختم نبوت پھر ذرا دویا چوکے تاجدار ختم نبوت ساڑھے نبی تو بعد کوئی نبی آ سکتا تاجدار ختم نبوت بولو بولو ذرا تاجدار ختم نبوت ساڑھے نبی تو بعد کوئی نبی آ سکتا ساڑھے نبی آخری نبی نے تے اس آخری نبی دا پیغام اس آخری نبی دی خواہش ہے کہ میری امت دے جڑے نوجوان نے وہ اپنیاں جوانیاں رب دے نامے لا دیں اپنیاں جوانیاں دین واسطے وقف کر دیں اللہ کو دعائے اللہ پاک سانو عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ جدا پروگرام بھائی انعام اللہ صاحب دی محنت ہے کوشش ہے بڑی ہمت ہے کہ ماشاءاللہ سلسلہ ٹوٹن نہیں دیندہ اللہ پاک ایدی محنت قبول فرمائے اور اس مسجد امام و خطیب قاری محمد الیاس قمر صاحب حفیظہ اللہ تعالیٰ انہاں دی بھی شفقت ہے ایوی ساڑھے جیسے طالب علمان نال محبت کر دینے شفقت کر دینے سن دینے اس جلسے دے جڑے معاونین نے اس جلسے دے جڑے معاونین نے اللہ پاک انہوں نے بھی جزائے خیر عطا فرمائے اللہ پاک سبریاں محنتاں کوشاں کاوشاں جڑیاں نے اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اسی طرح دعا فرماؤ پائی عرفان گرایا صاحب فوت ہو گئے نے کافی سال پہلا انہاں واسطے دعا فرماؤ اللہ پاک انہاں دی مغفرت فرمائے حافظ سعید صاحب واسطے دعا فرماؤ جو صلاح واسطے کم کر رہے ہیں اللہ پاک انہاں دیاں دینی کاوشاں محنتاں اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اللہ پاک اج دا مولانا قاری عثمان ادر صاحب انہاں دے والد محترم واسطے دعا فرماؤ اللہ پاک انہاں نوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے اللہ جنہ دے والدین زندہ نے میرے والدین سمیت اللہ پاک سب دے والدین نوں صحت دے تندرستی دے اللہ سانو خدمت کرن دی توفیق دے جنہ دے دنیا تو چلے گئے حافظ منیب الرحمن صاحب دے والد محترم چاچو منور صاحب اللہ پاک انہاں دی مغفرت فرمائے انہاں دے درجات بلند فرمائے اور بھی جنہ دے والدین دنیا تو چلے گئے کسی دی امی دنیا تو چلے گئی کسی دا ابو دنیا تو چلا گیا اللہ پاک جنہ دے پیارے عزیز دنیا تو تر گئے اللہ پاک مغفرت فرمائے اللہ رحمت والا آسانی والا معاملہ فرمائے انشاءاللہ پھر ملاقات ہوئے گی اگلے سال وآخر دعواہم الحمدللہ رب العالمین یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک اللهم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اللهم اشف مرضنا ومرض المسلمین یا شافی الامراض اشف مرضنا ومرض المسلمین اے میرے اللہ جڑے بیمار نے شفا عطا فرما اللہ جڑے دکھی نے دکھ دور فرما اللہ جڑے تنگ دست نے تنگ دستیاں دور فرما اللہ جڑے سلاب زدگان دے اندر جنہاں دا نقصان ہویا میرے اللہ انہاں نوں بہترین نعم البدل عطا فرما اے میرے اللہ جڑے سلاب زدگان واسطے کم کر رہے ہیں انہوں نے امینتہ کوشا کاوشا قبول فرما اس مسجد دی دنیا تک آباد فرما اللہ ساڑھے اس گلشن نو اللہ میرے اللہ جب تک زندہ رکھی اللہ اس گلشن نو اسی طرح آباد فرما اے میرے اللہ اسی طرح دینی محبتاں پیار دے سلسلے اللہ اسی طرح قائم دائم فرما اے میرے اللہ ساڑھے سارے نو اپنی رحمت نال معاف فرما اللہ چاچو آصف صاحب بڑی محبت نال تشریف لے کے آئے انہاں دا آنا قبول فرما اللہ ماشاءاللہ میرے سارے دوست احباب جنہیں آئے اللہ سب دا آنا اپنی بارگاہ اندر قبول فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.